بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ. چیک کرو. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. شہر رمضان الذی انزل فیہ القرآن محترم. اللہ سبحانہ وتعالی دی عظیم شان اور بابرکت کتاب مبین دے اندر جس مقام میں علی شان میں اس وقت تلاوت کی تھے، پہلے اس مقام دی پہچان فرما لینا. اللہ دے قرآن دا دوسرا سپارہ سورت دا نام سورہ بقرہ، سپارے دا رکو 7واں، سورت دا رکو 23واں. اج دے عظیم شان خطبہ جمعۃ المبارک دا عنوان ساڈے روح دی غذا رب دا قرآن ہے. ساڈے روح دی غذا رب دا قرآن ہے. رمضان اور قرآن دا تعلق بہت غیر آپسندر تعلق ہے. اگر اس رمضان المبارک دے مہینے نو عظمت شان مقام رفت ملی ہے اور قرآن دی وجہ تو ملی ہے. کیوں؟ اس بابرکت مہینے اندر رب العالمین نے میرے محبوب علیہ السلام تے سینہ پاک دے قرآن کو نازل فرما چھنے آئے. اور میں صدقے تے قربان جاواں، قرآن اور
اندہ آپس اندر بہت غیر تعلق رشتہ ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رب العالمین دی عدالت لگی ہوئے گی، ہر انسان پریشان ہوئے گا، پتہ نہیں اج کی بن جانے، ہر انسان پریشان ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا دنیا دیو لوگوں روزہ آئے گا، آ کے مومن بندے دی سفارش کرے گا، اللہ مسجد خدیجہ الکبریٰ اندر نمازاں ادا کرنے والا، روزے رکھنے والا، تیری عبادت کرنے والا، اللہ میں ان دی سفارش کرنا چاہنا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اللہ روزے دی سفارش قبول کر کے جنت دے ٹکٹ اعلان فرما چھڈے۔ اور قرآن تو صدقے تے قربان جاواں، میرے محبوب علیہ السلام نے فرمایا اور دنیا دی لوگوں اجے روزہ رب دی عدالت اندر سفارش کر رہا ہوئے گا، ادھر رب دا قرآن آ جائے گا، سبحان اللہ سبحان اللہ، آکے قرآن کہے گا عرشاں دی ربا میں اس مومن دی سفارش کرنا چاہنا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اے قرآن کہے گا اللہ ساری دہاڑی بھکھا پیاسا رہندا تیری رضا دی خاطر تینوں خوش کرنے واسطے اللہ روزہ افطار کر لیندا، مغرب ادا کر لیندا، بعد اندر ذکر و اذکار کردا، تیری تسبیح بیان کردا، عشاء دی اذان ہو جاندی، تیرے گھر دے اندر آ جاندا، آ کے نماز ادا کردا اور نماز تراویح اندر قرآن سندا۔ اللہ میں دی سفارش کرنا چاہنا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اللہ قرآن دی بھی سفارش قبول کر کے جنت دے ٹکٹ اعلان فرما دے۔ دعا کر اللہ تینوں مینوں بھی اونا چو کر دے۔ ساڈے معاشرے اندر ایک بڑی گندی بیماری چلی ہے، بڑی گل عام چلی ہے، ساڈے روح دی غذا موسیقی گانے نہیں نہیں نہیں، ساڈے روح دی غذا ہے جا رب دا قرآن یا مصطفیٰ دا فرمان ہے۔ آج دے خطبہ جمعہ دا عنوان ساڈے روح دی غذا رب دا قرآن ہے۔ آدھرا توجہ فرماؤ، رب العالمین دا قرآن سماعت فرماؤ اور قرآن سن کے تڑپ جاؤ تے کھل کھلا جاؤ تے لے لہا جاؤ۔ آوازاں دیئے مولا فرما دینے شہر رمضان الذی انزل فیہ القرآن، رب العالمین اعلان فرما رہے ہیں اور دنیا دے لوگوں اسی اس بابرکت مہینے اندر رمضان المبارک دے مہینے اندر نا قرآن نازل فرما چھڑے آئے۔ سبحان اللہ سبحان اللہ، میں صدقے تے قربان جاواں اللہ دے قرآن دا دوسرا مقام جیڑے لوگ قرآن سن دینے اور اللہ دا ذکر کر دینے، جنہ دے سامنے رب دا قرآن پڑھیا جاندہ ہے نا انہاں دی کفیت قرآن نے بیان کر چھڑی ہے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون۔ بے شک خاص مومن اونے جنہ دے سامنے جدو اللہ دا ذکر کیتا جاندہ ہے نا او اللہ انہاں دے دل ڈر جاندے نے اور رب العالمین کو ڈر جاندے نے اور انہاں دے سامنے
جدو رب العالمین دا قرآن پڑھیا جاندہ ہے نا انہاں تے اور ایمان غالب ہو جاندہ ہے انہاں دا تقوی اور بڑھ جاندہ ہے انہاں دا ایمان اور بڑھ جاندہ ہے سبحان اللہ میں صدقے تے قربان جاواں اجے نہیں سمجھے ہو آؤ میں اپنے آقا دی حدیث سناواں میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ترکت فیکم ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت الرسول میرے محبوب علیہ السلام نے نا آج تو 1400-1500 سال پہلا اعلان فرما چھڑے آئے اور دنیا دیو لوگو میں محمد صلی اللہ علیہ وسلم نا توڑے درمیان دو چیزاں چھڑ کے جا رہے ہیں ترکت فیکم امرین میں محمد صلی اللہ علیہ وسلم توڑے درمیان دو چیزاں چھڑ کے جا رہے ہیں انہاں دونوں مضبوطی نال تھام لو تسی کدے بھی گمراہ نہیں ہوو گے ایک اللہ دی کتاب اے قرآن مجید تے دوسرا میں آقا دا فرمان انہاں دونوں مضبوطی نال تھام لو تسی کدے بھی گمراہ نہیں ہوو گے میں صدقے تے قربان جاواں اج اسی قرآن نو چھڑ دیتا قرآن تو اسی منہ پھیر دیتا ہے اسی گمراہ ہو گئے سانو پریشانیاں نے آ کے کیرا پا لیا سانو مصیبتاں نے آ کے کیرا پا لیا پروانے او قرآن دے اج ایک مسلمان کہندا ہے ساڈے روح دی غذا موسیقی ہے نہیں تیرے تے میرے روح دی غذا رب دا قرآن ہے تے جا کا دا فرمان ہے میں صدقے تے قربان جاواں دوسری حدیث ابو داؤد شریف دی میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے یارنا اس طرح مسجد نبوی اندر تشریف فرمانے اے کھڑیاں والے ہو کیسی مسجد نبوی وا امام بخاری اللہ تیری قبر تے اپنی رحمت دی برخا نازل کر چھڈے امام بخاری نے کمال کر چھڈی ہے ما بین بیتی و منبری ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ لوگوں کیسی مسجد نبوی میری آقا علیہ السلام فرماندے نے مسجد نبوی تو لگ کے میرے گھر تک کیڑی جگہ ہے جنت دے ٹکڑیاں چوں ایک ٹکڑا ہے میں صدقے تے قربان جاواں میں دسنا چاہنا قرآن ساڈے روح دی غذا ہے اے صحابہ کرام نے سنے تے رب دا قرآن ہی سنے آئے مسجد نبوی ہے صحابہ کرام آپس اندر تشریف فرمانے تے نبی دے یار ایک صحابی نو کہندے نے اے نبی دے یارا اے نبی دے وفادارا سانو قرآن پڑھتے تا سنا تے نبی دا یار قرآن پڑھدا ہے اس طرح سمجھو کھڑیاں والے ہو اس مسجد اندر ننے منے بچے پڑھ دے نے قرآن دیاں تلاوتاں کر دے نے استاد کلاس اندروں لیٹ ہو جائے نا بچے آپس اندر بیٹھ جاندے نے کہندے نے یار تو مینوں قرآن سنا یار تو مینوں قرآن سنا اس طرح صحابہ کرام آپس اندر تشریف فرمانے آندے نے یار تو سانو قرآن سنانا تے نبی دا یار قرآن پڑھدا ہے تے قرآن دیاں تلاوتاں کردا ہے پڑھدا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ
صدقے تے قربان جاواں اے صحابہ نے اے نہیں کہا ساڈے روح دی غذا موسیقی ہے ساڈے روح دی غذا گانا نہیں نہیں صحابہ نے دسے آئے ساڈے روح دی غذا ہے تے رب دا قرآن ہے سبحان اللہ اے صحابی قرآن پڑھ رہے آئے صحابہ قرآن سن رہے ہیں اس طرح میرے محبوب علیہ السلام مسجد نبوی اندر تشریف لے کے آنے نے وارشاں دے یا ربا او کیسا منظر ہوئے گا صحابہ مسجد نبوی اندر بیٹھے ہونگے تے میرے آقا اس طرح مسجد نبوی اندر تشریف لے کے آ رہے ہونگے واہ صحابہ میں تھوڑی عظمت تو صدقے تے قربان جاواں سارا جہان قربان کر دیواں اوے کھڑیاں والے ہو صحابہ کرام میرے آقا دا ادب و احترام کر دیا ہویا خاموش ہو جاندے نے تے میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابیو تسی مسجد نبوی اندر بیٹھ کے کی کر رہے ہو صحابہ کہندے نے سونیا تواڈے فلاں صحابی کولوں فلاں بن فلاں اسی قرآن دیا تلاوت سن رہے ہیں تے میرے محبوب علیہ السلام نے اس طرح ہاتھ اٹھا لینے اللہ دا شکریہ ادا کیتا ہے اے عرشاں دے یا ربا تیرے بڑے بڑے احسان نے میں محمد صلی اللہ علیہ وسلم دے اے عرشان دے یا ربا تو میں نو ایسے ساتھی دیتے نے ایسے وفادار دیتے نے جڑے سن دے نے تے تیرا قرآن ہی سن دے نے صحابہ نے سنے تے رب دا قرآن سنے آئے کیونکہ صحابہ نو پتہ سی ساڈے روح دی غذا رب دا قرآن ہے اج مسلمان کہندا ہے جڑا کہندا میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیار کرنا وا میں عمر عثمان علی طلحہ زبیر خبیب سعد سعید نال پیار کرنا وا تو پیار تا کرنا پر انہاں تر عمل کر کے بھی دکھانا وہ صحابہ توڑی عظمت اور شان دے کے آقا نے جس طرح میرے آقا تے قرآن نازل ہویا صحابہ نے قرآن دی تفسیر بن کے دکھا چھڑے آئے میں صدقے تے قربان جاواں اے صحابہ نے دسے آئے ساڈے روح دی غذا رب دا قرآن ہے تو بھی کیا کر ساڈے روح دی غذا رب دا قرآن ہے اور صاحب دل تڑپیا تے کھل کھلا گیا صاحب دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب جگال یاری لاؤ گے قرآن نال پیار کرو گے کہو گے انشاءاللہ ساڈے روح دی غذا رب دا قرآن کہو گے یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب جگال تو او کیڑا کاری پاک قرآن دا او تا پیارا ہے رب رحمان دا سبحان اللہ کیونکہ میرے محبوب علیہ السلام نے فرمایا صحیح بخاری شریف دی حدیث خیرکم من تعلم القرآن او میرے صحابہ توڑے چو بہترین انسان ہوئے جڑا قرآن خود سکھ دے پھر ابا لوگانو قرآن سکھلا دائے میں صدقے تے قربان جاواں پروانیوں قرآن دے ہو ساڑھے روح دی غزارہ بدا قرآن ہے نہیں سمجھے ہو آؤ مسجد نبوی دا تنوے کا واقعہ سنا جاواں میرے محبوب علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرمانے اللہ تینوں مینوں اتھوں دیاں حاضریاں نصیب کر دے وے اللہ مکہ بھی دکھا دے وے تے مدینہ بھی دکھا دے وے کیڑے ویلے بابا جی سمسام سب قیدی اور رحمت اللہ علیہ یاد آ گئے کھڑیاں والے ہو جدو آواز دلوں اٹھے خدا دی قسمیں آواز اللہ دا عرش بھی حالا دن دیئے تے میرا بابا سمسام کہندہ کیے جیڑی مسجد میرے پیغمبر دی وہ دی طاقت ریس کی امبر دی جتے ایک نمازاں دیاں اللہ
جتھے ایک نمازاں دیاں ملن کئی اتھے عمراں لنگان جی کردا اللہ تیرے گھر دے دیوالے پھر پھر کے اللہ تیرے گھر دے دیوالے کملیاں طرح پھر پھر کے اللہ پھیریاں پان جی کردا اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں کیسی مسجد نبوی ہے میں صدقے تے قربان جاواں کھڑیاں والے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نا مسجد نبی دے منبر تے بیٹھ کے سورہ یوسف پڑھ رہے نے سورہ یوسف دیاں تلاوتاں کر رہے نے ایک یہودیاں دا بادشاہ یہودیاں دا ایک بہت بڑا عالم دین اس طرح مسجد نبی دے دروازے کو جو گزرے آنا انہیں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے کولوں سورہ یوسف سنی سورہ یوسف سن کے اپنے ساتھیاں کو چلا گیا کہندا او میرے او ساتھیو او میرے او سنگیو او میرے او بیلیو او میرے او سجنوں میں تے تسی نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ کہنے محمد جادوگر محمد جھوٹ بولدا ہے صلی اللہ علیہ وسلم آج میں آمینہ بلال دے کولوں سورہ یوسف سن کے آیا انہوں نے اس طرح تلاوت کیتی ہے جس طرح اللہ نے تورات اور انجیل اندر بیان کر چھڈی ہے سارے یہودی مل کے میرے آقا کول آ جاندے نے آ کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا تونوں سورہ یوسف کنے سکھلائی ہے تے میرے آقا فرماندے نے اللہ نے سکھلائی ہے تے کہندے نے سونیا سانو سورہ یوسف سناؤ او کھڑیاں والیو قرآن تیرے تے میرے روح دی غذا ہے یہودی کہندے نے سونے سانو قرآن سناؤ میرے آقا قرآن پڑھن لگے تے دل وچ ہاں مار دینے آندے نے اے ارشاد یا ربا آپ خود چل کے آگے نے اے ارشاد یا ربا اپنی زبان اندر خود کہہ رہے نے سانو قرآن سناؤ اے ارشاد یا ربا میں محمد صلی اللہ علیہ وسلم دا کام میں قرآن پڑھنا اللہ تیرا کام میں ہدایت دے دینا تے میری آقا علیہ الصلوۃ والسلام سورہ یوسف دیاں تلاوتاں شروع کر دیندے نے اے کھڑیاں والے پڑھ دے ان مقامات تے آ جاندے نے قالوا یا ابانا مالک لا تامنا علی یوسف وإنا له لناصحون ارسلہ معنا کھڑیاں والیاں اے قرآن تیرے تے میرے روح دی غذا ہے ارسلہ معنا غدی یرتع ویلعب وإنا له لحافظون میرے آقا نے سورہ یوسف ادھر ختم کیتی ہے او یہودی عربی دان سن عربی جان دے سن عربی دا مفہوم سمجھ دے سن سارے مسجد نبی اندر بیٹھ کے پڑھ دینے وَنَشْهَدُ اللَّهِ کہہ لو وَنَشْهَدُ تو انہوں کوئی پھڑ کر لے کے جان دو چکو وَنَشْهَدُ اللَّهِ إِلَٰهَ إِلَّا اللَّهِ میرے آقا
دا کلمہ پڑھ لیندے نے تے میرے آقا دے مرید بن جاندے نے کیوں انہاں نے قرآن سنیا اور قرآن انہاں دے دل تے اثر کر گیا سبحان اللہ سبحان اللہ اے کھڑیاں والیا ممی خو پیغام دینا چاہنا تیرے تے میرے روح دی غذا رب دا قرآن تے کدے کھول کے نو پڑھ بھی لیا کرنا کدے قرآن دیاں تلاوتاں بھی کریا کرنا آؤ دوسری حدیث اور حدیث سناواں مسلم شریف اندر حدیث موجود ہے اج لوگ بڑے پریشان نے کہندے نے مولانا اسی بڑے پریشان ہاں ساڈے کاروبار بے برکت ہو گئے ساڈے گھر دے اندر لڑائیاں ہی نہیں مکدیاں ساڈے گھر دے اندر جھگڑے ہی نہیں مکدے ساڈے گھر دے اندر جادو تے ٹونا ہو جاندا ہے مسلم دی حدیث میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں اپنے گھراں نو قبرستان نہ بناؤ صحابہ کہندے نے سونیا اسی کس طرح اپنے گھراں نو قبرستان بنا رہے ہیں کہ میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جس گھر دے اندر رب دا قرآن نہ پڑھیا جائے او قبرستان دی منندے آقا فرماندے نے کس گھر اندر قرآن نہ پڑھیا جائے او قبرستان دی منندے تیرے کھڑیاں اندر کئی ایسے گھر نے جنہ دے گھر دے اندر قرآن ہی نہیں پڑھیا جاندا خدا دی قسمیں گھراں دے گھر بے نماز پہنے قرآن پڑھ دے نہیں قرآن دیاں تلاوتاں کر دے ہی نہیں مسلم دی حدیث میری آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں جس گھر دے اندر سورہ بقرہ سورۃ آل عمران پڑھی جائے اس گھر دے اندر کدے شیطان ہی نہیں آندا جس گھر دے اندر سورہ بقرہ اور سورۃ آل عمران پڑھی جائے میرے محبوب علیہ السلام نے فرمایا اس گھر سے شیطان آندا ہی نہیں شیطان نہیں اس گھر سے جادو بھی نہیں ہوتا جس گھر سے سورہ بقرہ تے آل عمران پڑھی جائے اج ساڈے گھر دے اندر سیٹیاں لگیاں نے کیبل لوائی ہے بل دے رہے ہیں اور ساڈے گھر دے اندر بریاں چیزاں چل رہی نے ساڈیاں ماواں بہناں بھی کہندیاں نے ساڈے روح دی غذا موسیقی استغفر اللہ اج مسلمان نو بن کی گیا ہے کہ نے قرآن نو چھڑ دیتا قرآن نال تعلق اپنا ختم کر چھڈیا ہے اور دنیا کی لوگوں اگر کامیاب تے کامران انسان بننا چاہتے ہو قرآن نال پیار کرو قرآن نال محبت کرو اور اپنی زبان اندر لوگوں نو کہہ دے وہ ساڈے روح دی غذا رب دا قرآن ہے ساڈے روح دی غذا رب دا قرآن اجے نہیں سمجھے ہو اسی اس مجلس اندر بیٹھنے جس مجلس اندر موسیقی ہوئے نا جس مجلس اندر بری چیز استعمال کیتی جائے نا آؤ میں تمہیں ایک حدیث سناواں بخاری مسلم اندر حدیث موجود ہے میری آقا علیہ السلام دے یار حضرت حسین بن حزیر سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ وہاں نبی دے یارا میں تیرے تو صدقے تے قربان جاواں سارا جان قربان کر دیواں اوے کھڑیاں والے ہو حضرت حسین بن حزیر رضی اللہ تعالی عنہ نماز تہجد اندر رب دے قرآن دیاں تلاوتاں کر رہے نے تے پڑھدے ہون گے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین حضرت حسین بن حزیر رضی اللہ تعالی عنہ قرآن دیاں تلاوتاں کیتی جا رہے نے تے نماز تہجد وہاں نبی دے یارا میں تیرے تو صدقے تے قربان جاواں ویسے آپا دے دلاں نوں سکون ملدا سی تے رب دے قرآن پڑھیا ملدا سی صحابہ دے دلاں نوں اطمینان ملدا سی اللہ دا ذکر کردیا ملدا سی نا سبحان اللہ حضرت حسین بن حزیر رضی اللہ تعالی عنہ نماز تہجد اندر قرآن نہیں پڑھی جاندے نے ادھر میرے بل دیکھے آجے انہاں دا چھوٹا جیا معصوم جیا بچہ ہے تے
لیٹیا ہویا ہے, نزدیک گھوڑا بنیا ہے. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ آندے نے جدوں میں قرآن پڑھنا, قرآن دیاں تلاوتاں کرنا وا, گھوڑا حرکت کرنی شروع کر دیندا ہے, میں رک جانا تے گھوڑا بھی رک جاندا ہے. میں پھر رب دا قرآن پڑھنا, گھوڑا پھر حرکت کردا ہے, میں رک جانا تے گھوڑا بھی رک جاندا ہے. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ آندے نے اے کائنات دی لوگو, نبی دا یار تے نبی دا پروانہ کہہ رہا ہے, میرے دل اندر خیال آیا اے اسید بن حضیر پیارے آ, دیکھی تیرے دل دے ٹکڑے نو, تیرے پیارے نو کیتے گھوڑا نقصان ہی نہ پہنچا دے وے. اے ماپیو, ماپیاں نو بیٹیاں نال بڑے پیار ہویا کردے نے, ماپیاں نو بیٹیاں نال بڑیاں محبتاں ہویا کردیاں نے. خدا دی قسم ماپے اپنے بیٹیاں تو تن من دن قربان کر چھڑ دے نے. بیٹا نا فرمان بھی ہوئے, چاہے بیٹا والدین دے آنکھیں نہ بھی لگے نا, پر والدینوں دی آرزو تے تمنا پھر بھی پوریا کریا کر دے نے. ایک ایسی محبت ہے, ایک فطرتی محبت ہے نا, میں صدقے تے قربان جاواں. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ آندے نے میرے دل اندر خیال آیا, اے واہ اسید کیتے دیکھی اے گھوڑا تیرے بیٹے نو نقصان نہ پہنچا دے وے. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ آندے نے میں جلدی جلدی نماز تہجد ادا کی تھی, میں اپنے بیٹے نو اس طرح اپنے ہتھاں تے اٹھا لے آئے. اے کھڑیاں والیو ادھر میرے ول دیکھیا جے, نبی دا یار کہندا میں اپنے ہتھاں تے اٹھا لے آئے, اس طرح آسمان دی طرف چہرہ اٹھا لیا, آسمان تو زمین تک ایک لہر بن گئی ہے. آسمان تو زمین تک ایک لہر بن گئی ہے. صبح ہوئی تے میں آمینہ دے لال کول چلا گیا, میں جگاں دے پیر تے رب دے حبیب کول چلا گیا. میں جا کے سارا واقعہ سنایا تے میرے آقا فرماندے نے اے پیارے اسید بن حضیر سب قیدی اور رضی اللہ تعالی عنہ, او پیاریا کاش تو قرآن پڑھدا رہندا, قرآن دیاں تلاوتاں جاری رکھدا, صبح ہو جاندی لوگ اپنی اکھاں نال اللہ دے نورانی فرشتیاں نو دیکھ لیندے. اے پیاریا تیرا قرآن تا اللہ دے نورانی فرشتے سن رہے سی. اے نوجوانا اج مسلمان کہندا ہے جڑا صحابہ نال پیار کرن والا, اج جو کہندا ساڈے روح دی غذا موسیقی ہے, تینو اللہ دا واسطہ دے کے تیرے سامنے ہاتھ بن کے کماندا, او ویر سونیا تیرے تے میرے روح دی غذا ہے تے رب دا قرآن ہے. رب دا قرآن پڑھیا کر, پھر اللہ دے نورانی فرشتے اوتھے آندے نے جتھے قرآن پڑھیا جاندا ہے, جتھے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے. میں صدقے تے قربان جاواں, ایک ہور حدیث سماعت فرما لو, پروانیو قرآن دیو بخاری اندر میں صدقے تے قربان جاواں. حضرت عبداللہ بن مسعود سب قیدی رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نال اس طرح مسجد نبی دے منبر تے تشریف فرمانے. اے با صحابہ تہاڈی عظمت دے کے یا کہنے, صحابہ تہاڈی شان دے کے یا کہنے, تسی او ہستیاں ہو, او ہستیاں ہو جنہاں نے اپنی اکھاں نال آمینہ دے لال دے چہرے دیاں زیارتاں کیتیاں. تہاڈی عظمت دے کے آ کہنے, تہاڈی شان دے کے آ کہنے. اوے کھڑیاں والیو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ دے محبوب اس طرح مسجد نبوی دے منبر تے تشریف فرمانے تے آقا فرماندے نے اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ پیاریا مینوں قرآن پڑھ کے تا سنانا. تے نبی دا یار کہندے سونیا اے برکت کتاب تو تے نازل ہوئی ہے تو تسی مینوں کہندی ہو قرآن پڑھ کے سنا. سونیا اسی تہاڈے کولوں قرآن سننا چاہنے ہاں. آقا جی تسی مینوں کہہ رہے ہو تے میرے آقا فرماندے نے
پیارے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میں دوسرے کو قرآن سننا زیادہ پسند کرنا میں دوسرے کو قرآن سننا زیادہ پسند کرنا وا اور کھڑیاں والے ہو نبی دا یار قرآن پڑھ رہا ہے قرآن دیا تلاوت کر رہا ہے پردہ پردہ ایک ایسے مقام تے آ گیا ہے جس مقام تے اللہ نے جہنم دا تذکرہ فرمایا تے میرے آقا دیا اکھاں چ چھم چھم آنسو آ گئے نے تے میرے آقا دیا چھم چھم اکھاں چ آنسو آ گئے نے آقا فرماندے نے اے پیارے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے پیارے رک جا ٹھہر جا نبی دا یار رک جاندا ہے تے نبی دا یار کہندا ہے میں اپنی نظراں اٹھائیاں آقا دے چہرے تے پائیاں تے میرے آقا دیاں اکھاں چ چھم چھم آنسو ہی نکلی جا رہے اس حدیث تو دو باتاں نکل دیاں نے پہلی بات بڑا چھوٹے کولو چھوٹا بڑے کولو آلہ ادنے کولو ادنا آلہ کولو باپ بیٹے کولو بیٹا باپ کولو چاچا پتہیجے کولو پتہیجا چاچے کولو ماں بیٹے کولو بیٹا ماں کولو قرآن سن سکتا ہے اے ایسی بابرکت کتاب ہے تے دوسری بات میرے آقا نے دسے آئے اے کائنات دیو لوگو اے قرآن تو ڈیتے میرے رو دی گزائے اے پروانے او قرآن دیو میرے آقا نے دسے آئے اس قرآن نو پڑھو گے تو نو خبر مل جائے گی قرآن نے اس مقام تے جہنم دا تذکرہ فرمایا ہے اس مقام تے جنت دا تذکرہ فرمایا ہے اس مقام تے اللہ نے اپنی نعمتوں دا تذکرہ فرمایا ہے میں صدقے تے قربان جاواں اور رب العالمین نے اس بابرکت مہینے اندر قرآن نو اتار چھڑے آئے نا سبحان اللہ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن رب العالمین اعلان فرما رہے ہیں اور دنیا دیو لوگو اسی رمضان المبارک دے مہینے اندر نا قرآن نو نازل فرما چھڑے آئے تے قرآن نو کس رات اندر نازل فرمایا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ لیلۃ القدر دی رات اندر نازل فرمایا ہے سونیا لیلۃ القدر دی رات کی چیز ہے میرے آقا فرماندے نے 1000 مہینیاں تو بہتر رات لیلۃ القدر دی رات ہے کہ اللہ نے اس رات اندر قرآن نو نازل فرما چھڑیا تے صاحب دل تڑپیا صاحب دل کھل کھلا گیا کہندا ایک ایک حرف دے دے نیکیاں نے مل دیا ایک ایک حرف دے دے نیکیاں نے مل دیا ہوندیاں نے دور جو سیاہیاں نے دل دیا موقع دی مناسبت نال ایک ایک حرف 70 نیکیاں نے مل دیا ایک ایک حرف 70 نیکیاں نے مل دیا ہوندیاں نے دور جو سیاہیاں نے دل دیا جنت دیا ہورا نالے دیکھ کے کھل دیا جنت دیا ہورا نالے دیکھ کے کھل دیا مولا نے تیری قسمت چنگی بنائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی کان کھول کے گل سن میرے ویرائے کان کھول کے گل سن میرے ویرائے پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا ہے کڑیاں والے ہو تو
کے کمانگا کامیاب بننا چاہتے ہو دنیا اندر بھی تے آخرت اندر بھی پھر قرآن سینے نہ لالو سینے نہ نہیں قرآن اپنے سینے اندر محفوظ کر لو محفوظ نہیں کرنا قرآن تے عمل کرنے والے بن جاؤ عمل کرنے والے نہیں بلکہ لوگوں نے بھی پیغام دیو نا کان کھول کے گل سن میرے ویرائے کان کھول کے گل سن میرے ویرائے پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا ہے اس جہان اتے سدا بیٹھ نہیں رہنا ہے اس جہان اتے کنا لوگ شیخ القرآن محمد حسین شیخ پوری کے آکر دے سرنا جو بھی منا من مٹی تھلے فہمے مولانا شریف الہبادی تیرے قصور دا ہیرا کئیاں لوگاں تے دلاں تے راج کرنے والا اج منا من مٹی تھلے چلا گیا ہے کتھے میرا روحانی باپ حضرت علامہ احسان الہی ظہیر یارا ملکاں دے اندر بھی کتاب و سنت دا پیغام دینے والا کتھے میرا روحانی باپ حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ مر جانا مٹ جانا تیرے کھڑیاں دی گل کر جاواں کتھے حاجی احمد بن محمود صاحب رحمت اللہ علیہ اج منا من مٹی تھلے چلے گئے نے مر جانا مٹ جانا ختم ہو جانا پر قرآن پیار کرنے والا بن جانا کان کھول کے گل سن میرے ویرا پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا ہے اس جہان اتے سدا بیٹھ نہیں رہنا اج جا کل موت سر تے آئی چٹھی آسمانو سرور احمد نو آئی شہر رمضان الذی انزل فیہ القرآن